میں محبت گھر وچ کون آیا ہے اے من مونی من بھاندی خوشبو غاسل خاص پیاندی خوشبو ہر ایک چیز دے رلے خوشبو اتے خوشبو تلے خوشبو ہے تھال بھرے چت چھبے خوشبو سجے خوشبو کھبے خوشبو گیا گئی نی وت بھی خوشبو در دروازہ چھت بھی خوشبو ہے دل دے اندر لہ گئی خوشبو گوٹھا مار کے بہ گئی خوشبو کھنڈی چنڈا چارنج خوشبو جھگڑی دی دیوارنج خوشبو ہا گھر دے سب سامان تو خوشبو لاندی پئی آسمان تو خوشبو نہ نہیں مکن تے چیندی خوشبو وددی بہندی خوشبو دس ناؤں میں محبت گھر وچ کون آیا آدھے سونے نبی دا گزر تھیا ایک مرتبہ ایک علاقے وچوں جڑا آپ گزرن لگے نا تا حکمتاں ایک دروازے تے تشریف گن گئے ون کے دستک دتی اندروں تریمے دی علماء جانتے نے حدیث مبارکہ روایات دا مفہوم ہے دستک دتی اندروں ایک تریمے دی آواز آئی زنانی زال سمانی عورت گھر والی حضرت ام محبت دی آواز آئی آپ نے پوچھا کون صحابی رسول دن دوہاں جہاناں دا سردار تھوارے در تے مہمان ہے کھاون واسطے کوئی چیز ہے تا پیش فرماؤ ہن نبی رحمت دوہاں جہاناں دا سردار دروازے تے مہمان ہے عورت اندروں آواز کر کے آدھی سونا گھر وچ تے کھاون واسطے کاشے کوئی نہیں ایک بکری ہے مگر بیمار ہے لاچار ہے کراگ ہے خشک ہے بچھڑ ہے بیمار ہے دودھ نہیں دیندی لجپال کریم آقا دا صحابی آدھے بکری پیش کرنا تھوڑا کام ہے دودھ گرنا محمد مصطفیٰ دا کام میری گال دی طرف توجہ کرو سونا نبی گزرے ایک علاقے وچوں عورت دی آواز آئی گھر وچوں بکری موجود ہے اتنے تک گل یاد ہے بکری پیش کیتی گئی او بکری جڑی بیمار آئی لاچار آئی کراگ آئی خشک آئی بچھڑ آئی دودھ نہیں دیندی جڑا نبی رحمت یت اللہ والا ہاتھ پھیرا نا بکری نے اتنا دودھ دیتا کہ گھر دے بھانڈے مگے مگر دودھ دیونا بند نہ فرمایا کیا بات ہے جی کیا بات ہے اللہ سلامت رکھے چاسا سی توانا اگلے شیر دوتے جنہ نبی رحمت نے دودھ مبارک نوش فرمایا آپ واپس آ گئے گھر علی دا گھر علا یعنی کہ عورت دا جنا ساری زبان آجادن تو سب پتہ نہیں کیا دیو زوجہ دا زوج اس گھر علی دا گھر علا کچھ دنہ تو بعد اپنے گھر چ واپس آندے اجے گھر تو دور ودے اے جو یا موڑ یا جورا باد یا دور جتنا بھی آکھو گال ٹھان دیئے جو سونے نبی دی شان ہے اجے گھر تو پرے ودے مگر گھر جو سونی سونی خوشبو آمنا شروع تھی گئی کوئی عام بندہ نہیں تھی کہ خدا دی قسم میں چاسا سی اگر تو سرائی کی دی سمجھ آن دیئے تا تیرا آندیاں سار خوشبو سنگی نا اپنی گھر علی تے سوال کریں دے ان کو بندہ کوشش کرے بھئی میں سبحان اللہ نہ اکساں لیکن جس سونے نبی دا عشق سینے چویا تو سبحان اللہ میرا مقدر ہے گھر اللہ سوال کریں دے آتا ہے دس نا ام محبت گھر رچ کون آیا ہے اے من مونی من بھاندی خوشبو غاسل خاص پیاندی خوشبو ہر ایک چیز دے رلے خوشبو اتے خوشبو تلے خوشبو ہے تھال بھرے چت چھبے خوشبو سجے خوشبو کھبے خوشبو گیا گئی نی وت بھی خوشبو در دروازہ چھت بھی خوشبو ہے دل دے اندر لہ گئی خوشبو گوٹھا مار کے بہ گئی خوشبو کھنڈی چنڈا چارنج خوشبو جھگڑی دی دیوارنج خوشبو ہا گھر دے سب سامان تو خوشبو لاندی پئی آسمان تو خوشبو نہ نہیں مکن تے چیندی خوشبو وددی بہندی خوشبو دس ناؤں میں محبت گھر وچ کون آیا کہ من مونی من بھاندی خوشبو غاسل خاص پیاندی خوشبو ہر ایک چیز درلے خوشبو اتے خوشبو تلے خوشبو ہے تھال بھرے چت چھبے خوشبو سجے خوشبو کھبے خوشبو گیا گئی نی وت بھی خوشبو ہے در دروازہ چھت بھی خوشبو دل دے اندر لہ گئی خوشبو گوٹھا مار کے بہ گئی خوشبو ہے کھنڈی چنڈا چارنج خوشبو جھگڑی دی دیوارنج خوشبو گھر دے سب سامان تو خوشبو لاندی پئی آسمان تو خوشبو ہے نانی مکن دا چیندی خوشبو وددی بہندی خوشبو دس ناؤں میں محبت گھر وچ کون آیا ہے آدھے مہمان کوئی عام بشر نہیں لگدا گھر راج اپنا گھر نہیں لگدا گڈ پہ لگدا آج کوئی تورے میدے گھر رے جتنا نورے واہ واہ صورت حال نرالی اتنی خوشی تے خوشحالی واہ قسمت نو پھیر پہ لگ دے بکری دے نہیں پیر پہ لگ دے او بکری جڑی بیمار او بکری جڑی بیمار ہے لاچار ہے جملے دی طرف غور کرنا مہمان کوئی عام بشر نہیں لگدا گھر رج اپنا گھر نہیں لگدا گھٹ پہ لگدا آج کوئی تورے میدے گھر رے جتنا نورے واہ واہ صورت حال نرالی اتنی خوشی تے خوشحالی واہ قسمت نو پھیر پہ لگ دے بکری دے نہیں پیر پہ لگ دے کون مہمان ہے جیوے شالا جھٹ وچ قسمت بدلن والا اس دے عشق چور پہ لگ دی اج تو مینوں ہور پہ لگ دی دس ناؤں میں محبت گھر علی جواب دیتا کیا دساں سرتاج جو گھر وچ کون آیا ہے ایک نورانی چہرے والا ہے لولاگ دے سہرے والا اس تو سونا اس تو مٹھا نہ کہ سنیا نہ کہ ڈٹھا ہے جو سارا مڈھو سونا جدو دیکھو اڈو سونا حسن دے جگ دا سائیں سونا سر تو پیراں تائیں سونا زندگی ساری دیکھو سونا جتنی واری دیکھو سونا ہائے افسوس جو تے نہیں ڈٹھا اے جا سونا کہ نہیں ڈٹھا ہائے افسوس جو تے نہیں ڈٹھا اے جا سونا کہ نہیں ڈٹھا کیا دساں سرتاج جو گھر وچ کون آیا ہے